يا حسين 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 پیغام جون پہنچا دے سید نو منج دلا دے اکھ کربل زہارا جایا ہائے بھینا نال ہے آیا خط پڑھ کے دیر نلامی بل کربل چھتی آمی سید نو لکھے اشمیر سید نو لکھے اشمیر یہ خط نہیں سنیا اجڑن دا یہ خط نہیں سنیا اجڑن دا زینب نے آکھیا ویرے دن دسویں دے ہے اثر ویلے زینب دے مان نے مک جانے زینب دے مان نے مک جانے ہن اوکھا ویلا عابد تے ہن اوکھا ویلا عابد تے جدوں پھپھیاں نال اسیرے قاسم دی مہندی رل جانی اکبر دے سیرے نہیں لبنے اکبر دے سیرے نہیں لبنے عباس دے بعد حشر ہونا عباس دے بعد حشر ہونا ہن ظلمانی اخیرے کربل دی لال زمین ہونی دسویں دی دیگر دا ویلا دسویں دی دیگر دا ویلا اج گھوڑے جانے لاشاں تے اج گھوڑے جانے لاشاں تے ہن نیزیاں تے تتیرے پڑھ بسم اللہ جدو خط پڑھیا بڑی دیر تائیں بیروں داریا بڑی دیر تائیں بیروں داریا قاصد دسیا ہائے اجڑ جانی قاصد دسیا ہائے اجڑ جانی علی اکبر دی جاگیر میں جاندا تیرے گھر دے وچ ماحول ہے خوشیاں والا ماحول ہے خوشیاں والا تیرا نام وچ شہیداں دے تیرا نام وچ شہیداں دے جڑی لوہ بے تقدیر ہے
سفر قرار وفا والا جویں وچ کربل دے ہویاں نے جویں وچ کربل دے ہویاں نے سر نیزے تے او بول دے سر نیزے تے او بول دے ہوندی دین دی ریت تفسیر ہے سيدنا